السلام علیکم ساریاں نوں۔ کل the government of Punjab نے، سی ایم مریم نواز نے اک نوٹیفکیشن کڈھیا وی پنجاب دے سکولاں دے وچ پنجابی زبان نوں، پنجابی کلچر نوں، اوہنوں دوبارہ توں سکولاں دے وچ لاگو کرن جا رہے آ۔ تے ایہہ بہت ودھیا تے اچھا فیصلہ وا۔ جیہڑے سارے ساڈے پنجابی نیں، اوہناں دی ڈیمانڈ سی۔ ایہہ کلا میرے یا ہور کسے دی مطلب ایہہ کوشش نہیں اے۔ سارے ساڈے اوہ پنجابی جنہاں نے کتے سوشل میڈیا تے اک ادھی ویڈیو وی بنائی آ، اوہ ساڈے بزرگ جیہڑے ساڈے توں پہلوں وڈے سن، اوہناں نے ڈائنگ سچوئیشن چ اس پنجابی نوں موڈھا دتا سی تے اوہناں نوں وی کریڈٹ اے، اوہناں ساریاں نوں۔ تے پچھلے سال کانفرنس توں بعد میں ملیا سی ایجوکیشن منسٹر نوں۔ اوہناں نے وعدہ کیتا سی وی اودوں 300 سکولاں دے وچ پائلٹ پراجیکٹ دے طور تے لانچ کیتا سی۔ ہن ایس واری فیر اسیں، میں تے احمد رضا پنجابی وٹو صاحب ملے آں تے اوہناں نے باقاعدہ طور تے کیبنٹ دے وچ گل رکھی آ تے کل چیف منسٹر ہوراں ایہنوں اپروو کر دتا۔ ساڈے واسطے، سارے پنجابیاں واسطے ایہہ بڑی خوش آئند گل آ۔ جنی دیر تک پنجاب دے سکولاں دے وچ پنجابی نہیں سی آیا، اوہدے تے گل ای نہیں سی ہوندی۔ ہن جدوں بال ساڈی کورٹ چ آ گیا، جدوں ساڈی کورٹ چ آ گیا، فیر ساڈا گل کرن دا وی حق ساڈے کول ہوئے گا وی ایہدا فیصلہ کی ہونا چاہیدا۔ وی کل نوں کیوریکلم ڈیزائن کرنا، اوہ وی اوہناں نے ٹاسک دتا وی ساڈے جیہڑے وڈے پہلوں اس توں جنہاں نے کیوریکلم ڈیزائن دتا، اوہ اوہناں نال میٹنگ ساڈی گورنمنٹ دی ہووے، فیر اوہنوں دسن گے وی صحیح ڈائریکشن کی اے، ایہدے چ کی ہونا چاہیدا۔ پہلوں ای سانوں سوال ریز نہیں کرنے چاہیدے وی گورنمنٹ نے جیہڑا ایڈا ودھیا ڈیسیژن لیا، فیصلہ کیتا وا، وی اوہنوں گورنمنٹ مطلب وی اوہ تہاڈیاں اوہناں پوسٹاں، اوہناں ویڈیوز دی وجہ توں واپس لوے۔ اک واری ایہنوں ہل جل ہو لین دیو، کسے پاسے گل ٹر لین دیو۔ فیر جدوں بال ساڈی کورٹ چ آئے گا، فیر فیصلے دا اختیار وی ساڈا تے فیر سارا کجھ ساڈے ہتھ چ ہوؤگا۔ تے پنجابی بولی جیہڑی آ، پنجاب دی مکھ بولی پنجابی بولی آ۔ جنے وی اوہدے ڈائلیکٹ نیں، اوہ سوہنا گلدستہ اوہناں دے نال ای بندا۔ سو ساڈا مننا تے ایہہ آ، باقی ایہہ فیصلہ تسیں آپ پنجابیاں نے ای کرنا۔ تے میں ضرور رانا سکندر چیف منسٹر نوں، سوری، میں ضرور جی جیہڑے ایجوکیشن منسٹر نیں اوہناں دا شکریہ ادا وی کروں گا، نال پوری پنجاب دی کیبنٹ دا، چیف منسٹر پنجاب دا، کہ اوہناں نے ساڈی ماں نوں جیہڑی گھروں کڈھ دتی سی، ساڈے سکولاں کالجاں چوں کڈھ دتی سی، اس ماں بولی نوں دوبارہ گھر واڑیا۔ بہت شکریہ۔